جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب چوہدری مسعود شفقت ربیرا، ایکس ایم پی باحکم جناب رائے افضل شیرینو کا کھرل فرام اوکاڑہ۔ راہ صاحب، دن دے وتیے نوکری لگدیاں دی، بھاویں تن تے لیر وی رہ نہیں۔ سجناں دا آسرا تخت ہوندا ای، شالا کوئی اس تخت توں ڈھے نہیں۔ اور پچھو قدر انہاں توں لگدیاں دی، جنوں کھڑے ہوئے لبھدے پئے نہیں۔ کھرل صاحب، اللہ ہر نوں درد نصیب کرے، ہوندے بیلی سٹن دی شے نہیں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے ہارون خان کھرل فرام سیالکوٹ۔ راہ صاحب، جھل ہجر دی ٹھوکر کچ وانگوں، مسے اڑیا جڑیا وطنا۔ تیرے ہجر دی لہر طوفانی وچ وین کدیوں لڑھیا وطنا۔ اور ان نبھدی دے انگاریاں تے اللہ جاندا ای سڑیا وطنا۔ راہ صاحب، کدی لگدے درد گنیندے ای نہ ہن، اج ہک توں ہی تھڑیا وطنا۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب صفدر علی چدھڑ فرام 240 ضلع فیصل آباد۔ چدھڑ صاحب، اللہ دیوے سجن تاں مخلص دیوے، بد نیت نہ ڈھیون لگدے۔ بھاویں غربت نال لدیج کے آون، پھلاں نال تولیون لگدے۔ اور ایہہ تاں گھر دا فیض ولیوا ہوندن، چھنڈ پھوک رکھیون لگدے۔ ڈیوا مڑ وی گھر دا نہیں بلدا، لکھ وار لٹیون لگدے۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے شان علی کھرل فرام موضع فیروز ضلع اوکاڑہ۔ بھائی شان، کہ جداں کوئی نہیں نال اسیں ہاسے، اج ملخ تے مان کرینا ایں۔ قربانیاں گزرے وقت دیاں، ویندا ہولی ہولی توں وسرینا ایں۔ اور نپ انگلی ٹرن سکھاون دے، ودے اجر انوکھے دینا ایں۔ اے اج درد کھلو کے ٹبیاں تے، کد ساہ دے نال مچینا ایں۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب رائے علی عمران کھرل فرام موضع فیروز ضلع اوکاڑہ۔ اوکاڑے آلیا، ساڈے سماراں ڈیگی توں باری لگدے، ایڈی ٹھاٹھ دی نبھدی وتی۔ کنڈا کہیں وی موڑ تے لگ ونجے آ، لینی توڑ آ کیڑ ستتی۔ اور جداں منگیا دل ملاقات دی پاروں، یا پئی اے بھیڑ کرتی۔ راہ صاحب، اساں گھتی آئی ڈھل سد مارن تے، ڈھل بیلیاں کدی نہ آئی گھتی۔ جی السلام علیکم، میرے بہت ہی قابل عزت اور قابل احترام بھائی جناب کاشی جٹ فرام 214 ضلع فیصل آباد۔ کاشی صاحب، تیرا کاشی پھس پردیس گیا ہے، بڑے کیتن ہٹن دے چارے۔ ہے سر تے قرضہ سجناں دا، تائیں پھردن مارے مارے۔ اور مینوں یاد ہن توڑ نبھاون دے، او قول وی بیلیا سارے۔ سارے تاں جیندیاں ہٹ پونا ہے، نہ سوچیں ہور دے بارے۔